बस जमींदार लड़का है। ये क्या वन तमी तिम जोर बमींदार गा पस गा पेश कम हाल वो या गरीबी या दुनियादारी तो वो शहर तो गो ती रूज कहान नूर नौकर तो गो ती रूज कर्न पन अनकना ती तो यह त्रोन पन सौगाट अती सोर ती कर्न पीर अति क्या था कत तम लोग सो पन काम हिना कर ती नेथर तो कर्न ती नेथर कर्न अकडाफर सो जनान मोयस तम पत कर्न नारवारी नारवारी कर्न सो गई सी मोज मे कर्न ती तो तम पत तोर बेत सिकडाफर बस अथ सिकडाफर ओसुस ब कमस वुहन वरियन तान नारवारी पेठ सिकडाफर तान हुत माज वरासत ये मोल सुद क्या था वंग वरिस पन कह तथ अपार पे यपोर तान कमस वुहन वरियन तान योतान बो वुह वुहर वोतुस कर्न मल नेथर नेथर करित कर कामा सु कर्नम नंबल हार युक मे वो मोल ओस तति कर्नम नेथर खोतुस बो वो जबार बो खोतुस नंबल हार तो यह मोन बो रूद नारवारी माज हंदिस वरासत पे बो खोत मल सदिस वरासत पे गोया मोन बो रूद क्या कस्बा कारा तम कान कारा मे हेत जमीन त्रकहना इन पन्न पितरन बो रूदस अथ जमीन त्रकस मायल गरा मजूर करा मशगत करान अथ मज कम वस्ताद अति वस्ताद कर अद पोकस तम सज वा मजूर मशगत तम यह तम लोगस बह शायरी कर अत गो मे खयाल लोगस बह शायरी कर यह गोड़ आज तम आज चुस बह कम अज कम पंचवंजा वो तो आज तम चुस बहस तुंदिस बाबा साहबस क्या नाव तमिस नाव खालिक मीर तो तुंदिस अमिस बरदरस क्या नाव तमिस नाव रहीम मीर सह नारवारी वनक सह लोक तह बरदर कि मे पुस ये जन तु योर खतव तो बाब सब तुंद तुत ये नंबल हाल हार गाम ये बन कन जाए है ना तो तथ अगर ये मन जरीब कस तुस दहन बहन वरियन तनहा गोया पन फकीर या पन कामा करान तो अति पान रनान करान तो खेवान अति गुजरो अति कोर दफन जन तुंद पीर मुर्शिद तालुक पान सपूद तम क्या तुंद पीरन ना तमिस ना खालिक छान सो दांद्र खा बसान बतमन सब तुंद बाब सब शायरी कर तम तायरी कर तम तिंद गो ना सीना वन अशो लोलो सू दुनिया फीरत वनकस या पेशतर सू गो तिंद कलाम अशो लोलो सोज दिल मोन बोज गोशो अशो लोलो यह गो तम सद सा गजल यात तो यह जन गो तम सद मशहूर गजल अम पन योर खत आओ सपूद तह पीर सद मुलाकात तिंद सोहबत तह पमा पुन सह रियाज कर रियाज सो पीर सीम सिर तथ अंदर जन तुंद सह पीर सायरी कर शायरी वुशुख ही वनान या वाक ही वनान या प्रान तम तसव्फ जन सह सिलसिल तसव्फ तथ सत क्या हू जोड़ तम तम वोन नित पाठ के अमे बूठिम मानस वस्ताद वस्ताद सोस वनान अम छ वनमत अख ज गजल तम मे याद कह तम छपेमत कह
مگر یم امس بونٹ اس ام سند استاد گویا اس نا یت لان چھ تیمو چھ گویا رحمان گڈنی گویا رحمان ڈار ہیو دیم گویا قادر صاحب کہن ہیو قادر صاحب کہن گویا خالق چھان تو حبیب چھان دونوے چھ میں استاد یم حبیب چھان گویا واگرک سکو نمبلہار سی نش یوزن جناب یل زن تو شہر اسو سکڈاف تے تل تو زان کو مکتب اس یا ساڈا لسن سب داخل نزرین یا یوت وادت نمبر ہار تم پت کے امک پرن کلیخن ساڈا جائے تو یوزن تو کلام یوزن تو ونمت چھو ایشا تو لیخن ومت یہ بہ لیکن مہ لڑکن ونکس اوتان لیکن بہ لوکن ات مس کینسا ات پن خیال کنس دن تلا یہ لیکھ تو اس تھا لیکھت پانس نش آز مے لڑکہ ز پانس آز بہ ون تو لیکن پان زان ابتدائی کلام یا زن ون گڈنک دور کلام سو کیا ہو یہ زن اس یہ غزل یوزن شو یہ آ جناب یہ کنکت بوزم من لل نوم ون کس روم دہ تہ رات ست بر تروپرت پت پت تھوم ون کس روم دہ تہ رات الف پہ نا خیالا ووتمت الف پہ کورمت شروع الف اللہ کن پرزنوم بلا شک تہنز بنیاد تہ تم تمامس پرتو تروم ون کس روم دہ تہ رات سے سعادت بندن سی حق بوم جیم گو جہالت جاہل تراو ہائی سیت ہارت وار وچنوم ون کس روم دہ تہ رات پیال دل چوم ون کس روم دہ تہ رات مے کت چھ یوان بہ چھس نا امی مے چھ نہ یوان مے گژھ باوسا کلام مے برو کم گژھ تہن چھ کھائی سیت کھرمن وار خی ست کرمن کھس مز روم دال مز دلیلا درائے تھی وات زال ست ظالم زمین سوم ون کس روم دہ تہ رات زال پتہ کیا گوش رے ست رہبرن رفاقت تھوم زی ست ذات ہیت گیم یس بات سین سیت سمندر جوئی ملنوم ون کس روم دہ تہ رات شین سیت شہن شش کل وزنوم سواد سیت بوزم سوزچ تار دود سیت دمگیر دم ہیت تھوم ون کس روم دہ تہ رات توی سیت طالب تماندار تھوم زوئی ست ہومس وار زو یار سین ست سمندر آن ست اصلس وصل کرنوم ون کس روم دہ تہ رات گان ست غفلت گمانے تروم فی ست زونم فنا سمسار کاف ست قافل منزل کڑنوم ون کس روم دہ تہ رات کیف سیت کامل جائے بہنوم لام سیت کرمس لولمت لائے میم سیت محمد صاحب پھلنوم ون کس روم دہ تہ رات نون سیت نفیس اس بات پووم واو سیت تھووم واسل کار ہی سیت حارت وار وچنوم ون کس روم دہ تہ رات دما اکھ یہ سمسار گما شہلوم فانی سرائے مز لوگم اکھ سات
سمح کری سمد میر تمح کون تروم ون کسروم دوترا شکریہ ایم پتہ چھو بیاک رنگ تہند کلامک میتر جناب یت پٹ عید جمع یت پیال بریو جناب ایم بوز نہ تو کیم بند اد بوجو چور مصر نہ منا کیا گو سوین تو اچ کٹت چھ یہ چھ او یہ کرن چھ عید جمع یت اے پیال بریو او عید چمایت پیال بریو مالک کریو کوسمن دید دوریر زرن زریو مالک کریو کوسمن رنگ مندورن سیم زریو یوکوت کی خارس تمن گچ ڈبن سن چون جریو مالک کریو کوسمن شان کریو کیا شیر اشک دریاو سران بہ کریو مشک سویت ناوے بدن گار چھمکم تار تریو مال کریو کوسمن اوز باللہ کون پریو دی گچھم دور پور زمن بوز بازند روز دریو مال کریو کوسمن امہ پتہ چھ بیاکھ اخ رنگ یس وچھت سرا خوش تہ گژھان تہ سرا کیا حیرانی تہ تعجب تہ سپدان مگر تعجب چھ کی کیاز یم زن کرن ول یم زن ریاض ول تمن وت پان ون پرزن پان ون کنی آسان تہ چھ تتس رنگس اندر کی بات ون کی غزل ون مت تہ سہ یو اخ بوزن اس تہ نش اختم اندر یس زن میان خیال موجود ونکس ون ولی تمہ گل مت تو یم یور یی نن بس ونان تہ خدا سند مدد ست نی یم یور ون نہ بوزن اچھا تو فرمو تیل تھی بوجو جناب نترو نترو چیتن ین مال بوزم من راز سوزم آنند ہیتھ زنمو نیرت پرکاش وزم من راز سوزم آنند ہیت آیو منز گچھے گس پر بابا سن آیو منز گچھے پرباب آسن آیو منز گچھے پرباب آسن سویم سویم سوچے سویم پہلو کی سویم سوچ سویم پہلوک گس کے ہیت سویم یہ لوک سویم یہ لوک گس بچنا امی سویم یہ لوک گس کے ہیت پہلوک اندرے سورگس لوزم من راز سوزم آنند ہیت گورشش گو یس سموات پرائی پرالب ویڈیو ہاری وت نشکام کرم نش نشکام کرن ست شیرزن گروزم من راز سوزم آنند ہیت بچنا امی اہن حظ نہ یہ سُہ نترو یہ چھ حظ یہ کلام کیا چھ نترو نترو چیتن ین مال بوزم من راز سوزم آنند ہیت زنمو نیرت پرکاش وزم من راز سوزم آنند ہیت آیو منز گچھے پرباب آسن سویم یہ لوک گس کے ہیت یہ لوک گس کے ہیت پر لوک اندرے سورگس لوزم من راز سوزم آنند ہیت گورشش گو یس سموات پرائی پرالب ویدیوگ ہاری وت گورشش گویلی سموات پرائی
پرالب پرالب ویڈیوک ہاری وست نشکام نشکام کرم سیت شیرزن گروزم من راز سوزم آنند ہیت کام کرود لوب موح بای اند تروم شریر بنوم چیت زاد رات سپن سپن تریا سپن تریا سشف تیوزم من راز سوزم آنند ہیت صاحب کے فارسی تھی ونمت ایت کم جات زمیندار تمی اندر بوزنے تو ستر بات بہتر جناب کہ فلم سن شو یہ کلام تو ہن جن تو ہی لوک مو شو ہاں جناب درد دل نزد دے تو گفتم راوت ای با دے صدا با ادب اظہار میں کن رو بروئے مصطفی گرچمن غافل بسے او را نگاہ ہے باصفا ہرچ کردم سرب سا اندر آرا بول اندر نگاہ کیا گرچمن غافل بسے را نگاہ ہے باصفا ہرچ کردم سرب سر آرا بود اندر نگاہ بے قدر آہن شدم من بے قدر آہن شدم من یا سنگے در صحرا گر رسم در صحنے تو مس شوم بس کیمیا شکریہ اچھا جناب وان کر رہا بتو عرض ازن تو ہی پانس پنہ کلام اندر خوش یوان جناب تی بوزنے تو اسی سو کیا شو بوجو پرت شہر شسن کیا تھا لوک مت یعنی پنہ دل بر خوش کا چیز ایوان پنہ کلام مزل لوک مت آسان ٹھیک تو قدرت تو ہتی اسی کیا اس نشت شو کیا مگر تی بوزناو بتو بے سات تو ان کے ست بوجو ان کے شو کمے پہن میں نہیں بے سات تھا وہ بد سائل میں جمع کے تو ان تو ان کے نس زنت ہے یہ بوزنے تھے جن تھے پر کلامہ پسند بوزو جناب کیا ہے سر کچھ تو ہے میں ایشا یہ کیا چنے نا وان میں تھری بوش ہے اس وہ علم ہوان یہ شاید دبل سر اکنندن میں دیکھتے ہیں تا چھ تو ہے شاید ایک ایشو یا حمود تسکن کیا یہ بوزنے تھے بہتر یہی چھ تو یہی چھ میں پسند آو کیا چھ ہم تسکن یس چھ زاتے بے قصور وشت دت نم مشت خاکس یت زور حمد بے حد مر خدائے پاک را آن کی ایمان داد مشت خاک را پر درودہ کر سلام ای دل صفا ہر شب و روز بر محمد مصطفی آل اصحابن ہمیں یارن تمام رحمت حق الصلاۃ والسلام یا الہی مغفرت استاد خاص بیت منی ہندے مرے ظاہر بآس سنت رواشت بیجو شیطا جی سال کن تھاویت من پراویت ون میحال اکنندن تے ہر سن مال چھے اشار جوئی غالب پیر طالب کرن مار اچھا تو یہ لکھمت مطلب شروع کرنا بروہ جن تو لیکھان چھو باتنی اکیش تو منان اچھ منانا اس اکنندن نحظ اس اکنندن تے پچھو بروہ ونمتن سو حال والا جی یہ چھے تو اسن تے گوڑا سے لیکھان چھو یہ یہ چھو مناجات آتوانان مناجات ایم من چھ جان لطف نیران خوش گچھو ون بوجھتا خوش گچھو بے عزت زنی اکنندن تہ ونمت چھو کت چھ سوئے یس زن یت اہم مربن تمو امن یمو یت ونمز تمو ست لنج تت تھو جناب تہندس اکنندس تو تت تہندس اکنندس کیا فرق چھ فرق چھ جناب یہ کونس گچھ طاقت سو چھ مہاراج پورن
کانہہ کرس اطلاس کم خواب کانہہ کرس کپر پچھنا کانسہ گژھ طاقت سلکی ہنا کانسہ گژھ طاقت تمہ کھت کم یا زیادہ اس نش یزن خداین طاقت دن پن قدرت سیت لوکو کر ست ست لنجا اس کرس سودا مگر کت روز سو کت چکنی مے پرسو تان تہ جواب کہ تہ کس کلام پن تم کس حصہ تہ چھٹا ٹوٹ امت صاحب یپ یہ علاقہ ات اندر کس تہد کلام یا تہد غزل سٹھا عام گومت خبر آمت یپ جناب اس غزلہ ووت سہ پیشتر ووت سن زیادہ خوش گھان سہ گو س نہ ہیری گردس تو نہ کن بن ون کس طور واتان زون ین مار موت رود ست سنگ گون ون کس طور واتان زون سہ جناب گو یہ سٹھا جائن تو یہ تھی خوشی تت تھی خوشی یہ زیادہ خوش ون جناب ام پہ کر سہ زن گار مطبوع گار چھاپ اس چھاپ سپدمت ون تہ حال حال کی ووت تم اندر بوزن تو اس حال حال ہوشدار پوشن سن تم بوزن ہوشدار پوشن چک تو شنتو ون تو کتی چنجا گوشدار مانی چار دن سخنتو ون تو کتی چنجا کتی آخ کت گچ کیا چون کھین تو کس کران پوزائی یس چک ژی دا تم دن تو ون تو کتی چینج باپر یس سیت باپر چیرا دین تو تس چھین روزن شای سچ میون وانگی ڈائن دوہن تو ون تو کچو چین جائی اسیوس یک جا دنون وطن تو سہت سلط روزس نمائی پھر نا چانجوم حیرت بن تو ون تو کچو چنجائی پھیریت واران آبادن تو آیست لجم مائی نیایس چو موتل ادگچی چھن تو ون تو کچو چن جائی میون ویو ہار گو شن تر فن تو پرانو تر مغرا مول مال جیت انم کال سن تو ون تو کتی چنجا گلی مچی سمبریم ہن ہن تو چلی مچ گراک بی آئی مالدار سپ دیت ترائیم میں کن تو ون تو کچو چن جائی پتہ چین کس کیا چین کس
چینکیز باپاریس گاو چینکیز باپاریس گاو آزان تو کین روس سودا کنان هم کین روس سودا کنان هم سای مینیش چومیلیوان میچی کنن تو وان تو کاتیوچن یا مول مال سنبریت چوس بنگران تو هول حال Вот хай-хай, сир-мир, самдис-чубала сухантов, вантов катючай. Хош дар пошнула чукутошентов, вантов катючай. شکریہ اب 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 ا